أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة وأبشروا بالجنة التي كنتم توعدون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثنا الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک جو درس و تدریس تعلیم و تعلم اور پڑھنے پڑھانے دا سلسلہ ہے انو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے جتنے بھی احباب تشریف لے آئے اور تشریف لے آ رہے نے اے سارے آندہ اللہ اپنے کارج حاضر ہونا قبول و منظور فرمائے پیارے بھائیو جامع مسجد اسماعیل اہل حدیث خطیب اسلام حضرت مولانا حافظ محمد اشرف قمر صاحب والی یہ مسجد اِدھے اندر اج دا خطبہ متعین کیتا گیا اور اگلا جمعہ بھی اللہ دے فضل نال میرا ایتھی ہوئے گا جس طرح تشہیر سن چکے ہو اور انتظامیہ نے سارے دوستاں نے میرے پیارے حضرت مولانا حافظ حبیب الرحمن مجاہد آبادی خطیب مرکز ہیئر اور دیگر میرے احباب انتظامیہ سے مسجد دی انہوں نے میرے ذمے عنوان لایا کہ میں آج بیان کراں سیدنا بلال رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ کیا عظمت حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی کیا شان تے کیا عظمت اللہ تبارک و تعالی نے بنائی حضرت بلال دی
اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چ بہت اچھے ریمارکس بہت اچھے پیارے پیارے بول بولے. اللہ دے نبی نے فرمایا کلا بلال نہیں، فرمایا جی المعذرون اطول الناس عناقا یوم القیامہ، فرمایا مؤذنین قیامت والے دن لمبیاں گردنا والے، اللہ اکبر، لمبیاں گردنا والے مؤذنین قیامت والے دن اللہ دے حضور آن گے. سبحان اللہ. جی میرے پیارے ویر، حضرت بلال رضی اللہ تعالی مؤذنین دے امام ہون گے، مؤذنین دے قائد ہون گے. اللہ کریم نے فرمایا بلال ان لوگاں دے اندر شامل جنہ دے بارے دے اندر حامیم سجدہ 30 اور 31 32 نمبر آئے تندر فضاحت نال اللہ کریم نے ارشاد فرمایا ہے. اللہ فرما دینے کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا سمجھنا ذرا قرآن. فرمایا او لوگ جڑے ایک ویری اپنے رب نو اللہ کہہ لیندے نے ربون اللہ، یا آمنت باللہ، یا لا الہ الا اللہ، یعنی کلمہ پڑھ لیندے نے کہندے نے ربون اللہ ساڈا رب اللہ اے، یہ دے بعد انہاں دیاں چمڑیاں اتھیڑ دتیاں جان، ہڈیاں دے چورے کر دیتے جان، جسماں دے ٹکڑے ٹکڑے بکھیر دیتے جان، اولاداں سامنے ذبح کر دتیاں جان، سب کچھ برباد کر دیتا جائے، لیکن قرآن کہندا ہے تم مستقامو دیتے ڈٹ جاندے نے پکے ہو جاندے نے. اللہ نے نال اعلان فرمایا بلال واسطے بھی وہ اعلان، جڑا بلال طرح دین تے پکیاں رہ کے وکھا دے گا او دے واسطے بھی ایک اعلان ہے. فرمایا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافو ولا تحزنو، الفرمایا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافو ولا تحزنو وابشروا بالجنہ وابشروا بالجنة التي كنتم توعدون. اللہ دا اعلان ہوندا ہے، انہاں تے آسماناں تو فرشتے نازل ہوندے نے، کہندے نے تانوں ڈرنے دی لوڑ نہیں، غم کھانے دی لوڑ نہیں ہے، جنت دیاں بشارتاں تہاڈے واسطے، جس جنت دا تہاڈے نال وعدہ کیتا گیا ہے اس جنت دے اندر داخل ہو جاؤ. اللہ نے بشارتاں دے چھڑیاں نے، اول فرمایا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ. اللہ فرما دینے اسی اینا دے دوستاں، ولیدہ مانا دوست، اسی اینا دے دوستاں دنیا دے اندر وی آخرت دے اندر وی دوہاں جہاناں چ اسی اینا نال دوستی پا لئی پکی. اللہ اعلان کر دینے میری خاطر
اور میرا کلمہ پڑھنے دے بعد میری توحید من لینے دے بعد میرے تے ایمان لے آنے دے بعد ایدے بعد جو کچھ ہوندہ ہے ہو جائے سب کچھ برداشت کر دینے لیکن تم مستقم پکے ہو جاندے نے ڈٹ جاندے نے انہاں واسطے بشارتاں انہاں واسطے اللہ دے انعام جنت دے داخلے دے اعلان نال اللہ نے فرمایا سی انہاں دے دوست دنیا دے اندر ولی دوست نو کہہ دے نا اللہ آپ فرما رہے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ دوستی دنیا دے اندر آخرت اندر اللہ فرما دے نے میں نبھا کر کے بکھاواں گا اللہ نال اعلان کر دیں گے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ تہاڈے واسطے جو جی چاہے گا اور جو تواڈے نال وعدہ کیتا گیا ہے جو تسی منگو گے جو دل چاہے گا وہی ملے گا نال فرمایا نزولا من غفور رحیم اللہ غفور رحیم دی طرف انہاں واسطے مہمان نوازی دے اعلان ہو گئے نے مہمان نوازی اللہ نے انہاں واسطے اس طریقے نال بیان فرمائیے توجہ فرما دیا چلا جانا میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت بلال رضی اللہ تعالیٰ رضی اللہ سارے کہتے رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ انہاں دے بارے اندر ہی دوسرے مقام تے فرمایا گیا اللہ فرما دے نے ان اللہ اے جناب سورہ احقاف دی آیت نمبر 13 اور 14 ہے فرمایا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة یہی لوگ ہیں جنت والے پہلے تے اللہ فرمایا فلا خوف علیہم ولا هم یحزنون اور نالی فرمایا اولئک یہی لوگ اصحاب منا والے اصحاب الجنہ جنت والے اے کوئی لوگ نے نا خالدین فیہا ایدے اندر ہمیشہ ہمیشہ رہن گے جزاء بما کانوا یعملون فرمایا انہاں دے عملاں دا بدلہ اے عملاں دا بدلہ اے پھر میں کیوں نہ کان عمل مرء بلا کیڈا چنگا بندہ بلال حضرت ابو ہریرہ راوی نے صحیح مسلم شریف اندر ابن ماجہ دے اندر کتب حدیث دیاں اور کتاباں کتب حدیث دیاں دیگر کتاباں دے اندر بھی جناب دیگر کتاباں دے اندر بھی اے جناب موجود حدیث میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں حدیث پڑھی خطبے دے اندر فرمایا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے المؤذنون اطول الناس عناقا یوم القیامہ فرمایا لمبیاں گردنا والے مؤذنین اذان کہنے والے
ہاں قیامت والے دن کیا شان ہوئے گی ہیں جی، سب تو بلند، سب تو انہاں دی عظمت یعنی اللہ دی توحید دا نعرہ بلند کرنے والے، لوگاں نوں بھلائی واسطے، کامیابی واسطے، نماز واسطے بلانے والے محسنین۔ ایک جناب اے عرض کیتا بہت ساریاں کتاباں دے اندر صحیح سند نال، جنہاں دے اندر صحیح مسلم شریف دے اندر بھی روایت موجود ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ یوم القیامہ، قیامت والے دن لوگاں وچوں لمبیاں گردناں والے مؤذنین۔ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تو روایت بیان کیتی گئی ہے، اس دلغابہ دے اندر یہ جناب روایت موجود ہے، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں بلال نو آکھیا رضی اللہ تعالیٰ، کون کہندے نے؟ ابن عمر کہہ رہے نے بھی میں بلال نو آکھیا، قال بشرت بلال، بلال بشارتاں ہون خوشخبریاں تیرے واسطے، فقال لی یا عبد اللہ بما تبشرنی۔ حضرت بلال کہتے نے میں آکھے اے عبداللہ یعنی عبداللہ اے ابن عمر، ہے جی کہ دیاں بشارتاں خوشخبریاں دے رہے ہیں؟ ہے جی ابن عمر کہن لگے میں اللہ دے پیارے نبی کولو سنے ہیں، اللہ دے پیارے نبی فرما رہے سن کہ بلال قیامت والے دن ایک جی اٹھنے تے سوار آئے گا جے دے پاؤں سونے دے ہون گے، جے دے پیر سونے دے، اور او دی جڑی باغ موتیاں دی یاقوت دی ہوئے گی۔ واہ اکبر اللہ، بلال دے ہاتھ اندر جھنڈا ہوئے گا بلال دے کول، اور جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ دے پیچھے پیچھے اذان کہنے والے مؤذنین بلال دے جھنڈے دے تھلے جنت اندر بلال دی قیادت اندر پہنچ جان گے، حتیٰ کہ وہ بندہ بھی وہ مؤذن بھی بلال دی قیادت اندر اقتداد اندر جنت اندر چلا جائے گا، جنہیں 40 روز اللہ دی خوشنودی واسطے صبح دی اذان آکھی ہوئے گی، 40 روز جنہیں اذان کہی ہوئے گی، حضرت بلال رضی اللہ تعالیٰ انہاں دے پیچھے پیچھے جنت اندر پہنچ جائے گا۔ میں کہنا میرے ویر سیدنا بلال رضی اللہ تعالیٰ 28 سال دا عرصہ دور غلامی اندر گزریا، صدرت بلال دا انہاں دی عمر دا 28 سال دور اے غلامی دا دور ہے۔ کتنے سال بولو، کتنے سال؟ 28 سال، 28 دن تے 28 مہینے نہیں، اللہ غلام تے انہاں نام رکھن دے حد تک۔ جناب میرے پیارے حاجی صاحب، حاجی عبد الطیف، صرف نام رکھن دی حد تک رہ گئے کہ اے جناب غلام محمد، کسے ہسٹری نہیں پڑھی، غلام ایک بے جان لاشے نو آکھیا جاندا سی جے دی زندگی حادثہ ہی ہوندی سی، کیوں یا جی بس پوچھنا سوال کوئسچن تے انہاں دی زندگی چ ہوندا ہی نہیں سی نا، بس آقا دے حکم بننے، بس او دی آواز بننے، کان لا کے بیٹھے رہنا دیر رات، جے مڑا جا آقا دا تھوڑا بولے ہے، ہولی بولے ہے تے دیتا گل نہیں پہنچی، آواز پہنچی ہے نہیں پہنچی، بس انہیں چمڑی ادھیڑ کر کے رکھ دینی۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، ایسی غلامی دی زندگی، پیارے نبی صلی اللہ علیہ وسلم یہ ہو جے غلامہ نو تے آزاد کروان واسطے آئے، توجہ فرمانا ذرا۔ ہاں جی حضرت بلال رضی اللہ تعالی انہاں دا 28 سال عمر دا دور غلامی دے اندر گزرے آئے، بیرا بلال بکریاں چار دے نے، بکریاں چاریا کر دے نے، مالک نے حکم دے رکھے آئے اگر ایک بکری بھی بکھی آئی چمڑی اتھیڑ دیاں گا، حضرت بلال رضی اللہ
اللہ تعالیٰ ایک دن بکریاں چار دے پینے ادھروں سونے چہرے والا سونی چادر والا سونے مکھڑے والا جی رحمتاں تے برکتاں والا محبوب عالم سردار انبیاء تشریف لے آئے آواز دیتی اے بلال بکریاں دے چرواہے اے آواز پیارے محمد رسول اللہ دی آواز کے دی پیارے محبوب دی آواز ہے ہاں جی جناب آواز سن کر کے ہاں جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی آواز سنی اے جی انہوں نے کان چکیا اللہ دے نبی فرمایا اے بکریاں دے چروائے دودھ ہے دودھ موجود ہے ادھروں جناب عرض کر دے نے نہیں نہیں معذرت خاں خدمت نہ کرنے دی وجہ کر کے شرمندہ خاں دودھ موجود نہیں اللہ دے پیارے نبی نے فرمایا بلال دودھ تونے دی اجازت تو دے دے اجازت دینا تیرا کم اے دے اندر دودھ پیدا کر دینے دینا میرے عرش والے اللہ دا کم اللہ اکبر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ بکری لے کے آئے اللہ دے نبی نے بسم اللہ پڑھ کر کے ایویں بکری دے اللہ دے پیارے نبی نے ایویں جناب کانڈ تے ہاتھ لایا ہاں جی بکری دودھ ہو گئی حوالہ دودھ نال بھار آیا ایویں جناب تھنا چ دودھ وگن لگیا اللہ دے نبی دودھ چو رہے نے دودھ نکال رہے نے دودھ برتن اندر اتر آئے ایمان بلال دے سینے اندر اتر رہے آئے جناب جی پیارے نبی نے دودھ نکالیا دودھ دویا آپ بھی پیتا حضرت ابو بکر نو پلایا بلال نو پلایا اللہ اکبر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت بلال دے دل اندر گھر کر جاندی ہے سیدنا بلال رضی اللہ تعالی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دوسرے دن تشریف لے آئے اللہ دے نبی آواز دینے بلال تے پہلی انتظار اندر سن وہی سونے مکڑے والا سونے چہرے والا اتنی برکتاں والا نظر آوے میرے نبی تشریف لے آئے اللہ دے نبی فرما دینے یا بلال کیف الحال حضرت بلال اے آواز سن کر کے روئی پے غلاماں نوں پچھن والا بھی کوئی پیدا ہو گیا ہے بلال بلال کہندے نے جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے بلال میرا دین چنگا یا مکے والیاں دا دین چنگا بلال کہندے نے جس دین دا بانی اتنا سونا ہوئے گا او دا دین کتنا سونا ہوئے گا ایڈا چنگا دین دا بانی تے او آ دین او دا کیڈا چنگا ہوئے گا جی حضرت بلال کہندے نے حضرت جے پیاسے دا کم میں کنویں دے کول چل کر کے جائے پیاسا نہر دے کول چل کر کے جائے گا نلکے تے چل کر کے جائے گا ٹوٹی تے چل کر کے جائے گا جی جناب پانی دے کول چل کر کے پیاسا جائے گا تے بلال اتنی قسمت والا بن گیا ہے کہ جناب ہدایت دا چشمہ او دے کول چل کر کے آ گیا ہے اللہ اکبر جی سیدنا بلال رضی اللہ تعالی اتنی گل کہہ کے کلمہ پڑھ لیندے نے مسلمان ہو گئے مرید پیغمبر مرید رسول بن گئے نے ادھروں کفار مشرکین مکہ دے سرداراں نو پتا چلیا ابو جال عتبہ دے شیبہ نو پتا چلیا ایدے مالک دے آقا امیہ نو پتا چلیا اے کہن لگے بلال ساڈے کولو اجازت کیوں نہیں لئی
इजाजत ले लेनी सी ना कलमा पढ़न वास्ते। हजरत बिलाल अर्ज करदे ने, जवाब अंदर कहंदे ने, जदो किसी करीब मर्ग नू मसीहा मिल जाए, भटके हुए नू राबर मिल जाए, मुर्दे नू जान देने वाला मिल जाए, जदो किसी जी बे जनाब बेरा रवे नू रहनुमा मिल जाए, कोई बद्रुद्दुजा मिल जाए, कोई शम्सुज़्ज़ोहा मिल जाए, खैरुल बरा मिल जाए, अहमद मुज्तबा मिल जाए, मुहम्मद मुस्तफा मिल जाए। अल्लाह अल्लाह कहंदे ने फिर इजाजत दी जरूरत नहीं होया कर दी। अगर आयात कुरानी नू सुन करके ते मुस्तफा दे मुखड़े नू वेख करके ईमान लियाना जुर्मे, तो बिलाल इस जुर्म दा इकरार 100 बार नहीं 1000 बार कर चुकिया है। इतनी गल कहन दी देर, बिलाल ते मुसीबतां दे पहाड़ उमंडाए। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला जनाब इतनी गल कहंदे ने ते नाल ही जनाब उद अंदाज बदल करके बोलदे ने, चलो वेख लईए शायद ते तब्दीली आ जाए, को नरमी वाली बात होवे। कहंदे ने बिलाल जेदा खाना है ओदा गाना क्यों नहीं, जेदा खाना है उदा गांदा क्यों नहीं, जेदा खाई दा उदा मतलब की सरदार कहंदे ने तू मैया दा खाना है ते उदा गांदा क्यों नहीं, यानी उदा होके क्यों नहीं रहंदा। हजरत बिलाल रजी अल्लाह तआला फरमांदे ने, ओ बेवकूफो तुहाडियां अकलां क्यों मारियां गईयां, ए कोई ते गल मैं कहना, जेदा खांदे ओदा गांदे क्यों नहीं, एहो इते गल मैं कह रहा। इस वास्ते मैं अर्ज करना, बस जेदा खाई दे ओदा ही गाई दे, मैं ते अर्श वाले अल्लाह दा काना ओदी तौहीद बयान करन लग गया। हजरत बिलाल रजी अल्लाह तआला दी गल सुनने ते बाद इन्हां लोगां ने हजरत बिलाल ते मसाहिब दे पहाड़ सुट मारे। हजरत बिलाल नूं तपदी तेज धूप दे उत्ते बिठा दिता जांदा, कदी तत्ती रेत ते या सुरख पत्थरां ते बिठा दिता जांदा, और उमैया हुक्म दे दिंदा है इनू तत्ती रेत ते लिटा दियो, पत्थर जो अग बने हुए शोले बरसा रहे ने ओ पत्थर उन्हां दे उत्ते लिटा दिता जाए। और बिलाल रज़ी अल्लाह तआला इन्हां दे सीने दे उत्ते भारी पत्थर रख दिता जाए। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला आदियां आवाज़ां होर बुलंद करते, जिवें बिलाल ते सदावां वधदियां जांदियां ने, इवें बिलाल दियां प्यारे महबूब नाल वफावां वधदियां जांदियां ने। उमैया ने बिलाल दे अज़म नूं वेख्या रज़ी अल्लाह तआला, सय्यदना बिलाल दे अज़म नूं वेखणे दे बाद हांजी उमैया ने हुक्म दित्ता, लड़कियां नूं बुलाया है, बिलाल दे गल विच रस्सी डाल करके रस्सी पा के लड़कियां नूं थमा दित्ती गई है, जाओ बिलाल नूं मक्के दियां गलियां विच खिचो घसीटो, जिवें जानवरां नूं घसीटिया जांदा है, ताकि बिलाल नूं आगत आद पुकारने दा मजा आ जाए। कदे गाय दी बदबूदार खल दे अंदर लपेट करके धुप ते बिठा दिता जांदा है, कदी बिलाल नूं लोहे दी सिरा पहना करके धुप ते बिठा दिता जांदा है। मगर बिलाल बर मिला कहंदे ने के जितनियां तुहाडियां मेरे ते जफावां वधदियां जाणगियां, इतनियां ही मेरियां मेरे महबूब नाल वफावां वधदियां जाणगियां। जफा जो अल्लाहु अकबर, जी जी जफा जो मोहब्बत में होती है वो जफा ही नहीं, जफा जो मोहब्बत में होती है वो जफा ही नहीं, सितम ना हो तो मोहब्बत का कुछ मजा ही नहीं,
حضرت بلال کہندے نے پرواہ نہیں جان جا سکتی ہے مگر پیارے محمد دین تو موڑی نہیں جا سکتی پیارے بلال دی زبان وچ آواز بلند ہوندی ہے احد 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 کلے اللہ نو پکار دے نے آوازاں بدیاں جا رہی نے ادھروں سزاواں ودیاں جا رہی نے حضرت بلال رضی اللہ تعالی دیا سزاواں دے بارے دے اندر مکے دیاں گلیاں گواہ نے مکے دیاں گلیاں اس بات دی شہادت دے دیاں نے حضرت بلال رضی اللہ تعالی نو کوئی تشدد کوئی دونس کوئی دھاندلی جنال انہاں نو نہیں دبایا جا سکیا نورے جنی نورے خدا کفر کی حرکت پہ ہے خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو دوپہر شعلہ جولہ بن جاندی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اویں شہر تو باہر کنکریاں والی تپدی ریت تے پتھریلی زمین تے لٹا دیتا جاندا بھاری چٹان بلال دے سینے تے رکھ دیتی جاندی ادھروں آواز دیندا ہے امیہ کہندا ہے واللہ لا تزال عاکذا حتى تموت او تکفر بمحمد بلال انجے ہی رہے گا سزاواں انجے ملدیاں رہن گیاں اتنی دیر تک سزا نہیں مک سکدی یا تے جناب مر جائے گا یا محمد صلی اللہ علیہ وسلم دا انکار کرے گا حضرت بلال لوگوں کی کہتے نے ایتھے پھر ساری داستان بابا جی علی محمد سمسان دے دو شیراں دے اندر تین شیراں اندر سمیٹیے حضرت بلال دے بارے دے اندر بابا جی انہاں دی استقامت دے بارے کی کہتے نے جدو بلال نے کلمہ پڑھیا اچھی آواز نال کلمہ پہ پڑھتے نے ادھروں امیہ آندا ہے ویکھدا ہے بلال تے کلمہ پہ پڑھدا ہے غصے دے اندر لال پیلا ہو کر کے آیا آندی ہی بول کے کہندا ہے بابا جی کہندے نے کہندا امیہ تینوں مل لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں بن گیا مومن اج پتا ہے پایا میں حضرت بلال اگوں آگو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال جواب اندر کی کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی واہ بلال کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو ایویں جناب کدی پتھراں تے ریتاں تے گھسیٹیا جا رہا ہے بابا جی اس منظر نو اج پیش کردے نے ریت تے پتھراں اتے پھرن گھسیٹ دے بدن تے داغ پہ گئے جویں پھل نے چھیٹ دے درد مت دل ویک اکھاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ٹولا ہرگز کفار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو سارے سردار مل کے پکڑ لیندے نے مار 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 کے دھمویا کر دیندے نے بلال بے ہوش ہو جاندے نے جدو بلال ہوش آیا اے سردار آکھدے نے بلال اجے تک تیری سزا نہیں مکی اسی تھک گئے ہاں ذرا سائی لے لئیے دم کڈ لئیے سا لے لئیے اسی تیری خبر لے
لینے ہاں. حضرت بلال کی کہندے نے یہ شعر میں اتنا جے طالب علم نے جوڑیا ہے کسے کتاب چوں نہیں ملے گا. ہاں جی کہندا بلال سن لو سردارو کفار دیو باویں ہن مینوں تسی جان تو مار دیو. کہندا بلال سن لو سردارو کفار دیو باویں ہن مینوں تسی جان تو مار دیو میں نہ جے ہار مننا دلوں وسار دیو کلمہ توحید والا رہنا پکار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا رضی اللہ تعالی بلال رضی اللہ تعالی پیارے محبوب نبی دی محبت اندر اس طریقے نال گم ہو چکے نے پرواہ نہیں اپنی جان دی پرواہ نہیں کر رہے. اتنی مار اتنی مار صدیق اکبر نے ایک دن ویکھیا کہ بلال بار بار غش کھا کے گر جاندے نے پھر مار پیندی اٹھدے نے تے مار کھاندے کھاندے پھر گر جاندے نے. بلال انج لگدا ہے کہ بلال اج بچ نہیں سکے گا. حضرت ابو بکر رضی اللہ تعالی نے موقع پا کر کے حضرت بلال نو آکھیا بلال ہولے کلمہ پڑھ لیا کر اللہ نو تیرا ایستا کلمہ پڑھنا بھی قبول ہے. حضرت بلال عرض کردے نے ہیں جی پیارے ابو بکر جی میرے بس اندر نہیں ہے میرے اختیار اندر نہیں ہے میں کوشش کر کے ویکھنا. بار بار وعدہ کردے نے ہولے کلمہ پڑھنے دا ایستا آت آدیاں آوازاں پکارنے دا ہولے توحید بیان کرنے دا وعدہ بار بار کردے نے مگر کلمہ مخفی نہیں رکھ سکدے. کہندے نے پیارے ابو بکر جی وعدہ میں ضرور کرنا مگر پتہ نہیں میرا ایمان اللہ نے کنج دا بنایا ہے میرے تو ہولے کلمہ آخیا جاندا ہی نہیں. میں کلمہ پڑھیا عرشاں والے الہ دا محمد رسول اللہ نو اپنا پیر و مرشد رب رو رہنما من لے آئے. کہندے نے ہن میرے تو ہولے کلمہ نہیں پڑھیا جاندا جان تے دے سکنا مگر کلمہ اونچی آواز نال ہی چلے گا. سبحان اللہ. کیوں اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا پیارے ابو بلال اتنا ظالم مارے آئے بلال تے شاید جہاں پر نہ ہو سکے بلال بچنے دی امید بھی ہو دی نہیں ہے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ دیدہ ہو گئے میرے نبی رو کے فرما دے رہے جا بلال میرا سلام آکھو بلال نو سلام آکھو نال میرا پیغام بھی دے دیو. حضرت بلال نو سلام آکھیا جاندا ہے بلال بار بار علیک السلام علیک السلام سونے نبی دے سلام دا جواب دیندے نے. پھر میرے نبی دا جدو پیغام پہنچایا گیا حضرت بلال عرض کردے نے میرا بھی میرے محبوب نو سلام آکھو نال جا کے عرض کریو. سنیو بلال آکھدا کہ یا تے پہلے پیار پانے دا پل نہیں ہو دسنا سی یا پھر ان مسئلہ تاندے تقاضے نہ پڑھاؤ. اللہ دے نبی جی ہولے کلمہ میرے کول نہیں پڑھیا جاندا ہیں جی میں چاہنا قیامت والا دن ہوئے ویڈیو فلم دورائی جائے پتا چلے اے جے نبی دا بانگا بلال مارا کھا رہے آئے مگر اللہ دی توحید نہ سور میں یا کافران دے کنا تک پہنچاندا پہ آئے. کالوں ہی جنا آکھن اے امیہ ہی جنا آکھے ابو جہل عتبہ تے شہبہ ہی جنا آکھنے وقت دے فرعون وقت دے سردار کافر مشرکین ہی جنا آکھن کہ ساڈے تو ڈر دے آلے اللہ تیری توحید سانو کسے سنائی نہیں. بلال کہندے نے اللہ دی بارگاہ دے اندر سر گرو ہونا چاہنا انہاں دا جواز ختم ہو جائے گا انج نہیں آکھ سکن گے سانو ساڈے تو ڈر دیاں کسے توحید نہیں سنائی. اس واسطے بلال مر سکدا ہے مگر انہاں نو اللہ دی توحید سنا کر کے جائے گا انہاں سورمیاں دے کناں تک رب دی توحید پہنچا کر کے جائے گا. حضرت بلال رضی اللہ تعالی پیارے ابو بکر نو ترس آئے
حضرت بلال نو مل خرید کے آزاد کر چھڑیا ہے نبی سونے نو دتا ہے حضور بلال تہاڈا غلام ہو گیا اج دے بعد میرے نبی نے فرمایا نا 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 بلال بلال نو میں محمد وی آزاد کرنا ہن بلال صرف عرش والے اللہ دا غلام ہے اللہ اللہ اکبر حضرت بلال رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ او لوگو پیارے بلال بلال نو مؤذن مقرر کر دیتا گیا ہے اے مؤذن بلال ہے مدینے دے اندر بھی بلال گونجیا مکے دے اندر بھی گونجیا بلال دی آوازاں جی گونج رہی نے اج فیصلہ ہو گیا ہے اج بولو بولو اج فیصلہ ہو گیا ہے کہ جس مسجد دا امام خطیب عاملنا دلال ہوئے گا اس مسجد دا مؤذن میرا سونا بلال ہوئے گا جی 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 کعبے دی چھت تے حکم رسول نال اذان بلال گونجی اج چھت دے اوتے وی اذانا گونجدیاں پیاں نے ہن بیت المقدس فتح ہویا ہے ویکھو ذرا توجہ فرماؤ بیت المقدس دی فتح ہوئی ہے نا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دورے جان دے ہونا انہاں دے دورے خلافت اندر بیت المقدس فتح ہو گیا ہے اسلامی فوج کولو انہاں دی دلی خواہش پوچھی گئی ہے اس خوشی دے موقع تے کی چاہندے ہو کیڑے تانوں انعام دیتے جان کیڑیاں تہاڈیاں خواہشاں پوریاں کیتیاں جان اسی دنیا والے ہوندے نا فلاں حصہ جی فتح ہویا میرے نال لا دیو فلاں حصہ میرے نال لگ جائے کیوں جی ادھروں کوٹدا میرے نال فلاں کتا فلاں باغ میرے نال اے فلاں علاقہ میرے نال مڑ دیو کیوں جی صحابہ سن صحابہ رضوان اللہ علیہ مجمعین تے جناب انہاں نے عرض کیتی سارے انگ زبان ہو کر کے آکھیا اج ایڈی وڈی خوشی دے موقع تے مسرت دے موقع تے اذان بلالی سنائی جائے بلال دی اذان سنا دیو بس ساڈی خواہش پوری ہو گئی دلی خواہش حضرت عمر رضی اللہ تعالی نے خود بلال دے سامنے درخواست کیتی ہے بلال بڑے غم زدہ نے مگر حکم امیر ٹال نہ سکے اذان کہن تے حضرت عمر دے کہنے تے اذان شروع کر دیتی ہے اذان پڑھدیاں پڑھدیاں جدو ایتھے پہنچے نے اشہد ان محمد رسول اللہ لفظ محمد تے پہنچے ادھروں لوگ تاڑا مار مار کے رون لگ گئے اتنا زیادہ کوہرام ہی مچ گیا ہے حضرت بلال دی رو رو کر کے اپنی داڑھی مبارک آنسواں نال تر ہو جاندی ہے اور جناب ابو عبیدہ تے حضرت معاذ روندیاں روندیاں نڈھالی ہو جاندی ڈھال ہی ہو جاندے نے نا حضرت عمر رضی اللہ تعالی کتنی دیر روندے رہے حضرت عمر نے روندیاں روندیاں نماز پڑھائی ہے یہ نقشہ کتنی دیر تک جمیا رہا اور ادھروں جناب حضرت بلال رضی اللہ تعالی جان دیو نا حضرت عمر رضی اللہ تعالی نے دور خلافت اندر عہد فاروقی دے اندر انہوں نے وفات پائی ہے دمشق اندر فوت ہوئے اوتھے انہاں دی قبر موجود ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ پتا چلے آئے بڑا صدمہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر روندیاں روندیاں آپ دیدہ ہو جاندے نے اکھاں چوں آنسو بہاندے ہویاں فرمان لگے اج زمانے تو ساڈا آقا اٹھ گیا ہے
زمانے جو سڈا کا بلال چلا گیا ہے مؤذن رسول جنت دولہ جنت دے اندر انتظار کرنے والیاں حوراں دے کول پہنچ گیا ہے ایمینی عرشاں والے فرمایا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة وابشروا بالجنة التي كنتم توعدون نزل فرمایا نحن اولیاء فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم حج ادا کرنے واسطے قافلہ جا رہا ہے چلدیاں چلدیاں کوفے دے شہر دے قریب دی قافلہ گزریا انہاں نے شہر دے باہر پڑاؤ ڈالیا لوگ بھئی سودا سلف لے لین اپنا سامان لے لین زیادہ راہ خرید لین اگو پتہ نہیں کوئی شہر والی جگہ کوئی اچھی یہ جگہ ملے نہ ملے لوگ سودا سلف لین واسطے شہر نو گئے ربی بن سلیمان بھی گیا حج تے جا رہے سن ویکھیا تے اجے جا ہی رہے نے رستے اندر ویکھیا کوئی کھوڑا جا نظر آیا تے کھولے دے وچ ایک مردار جانور پیا ہویا مریا ہویا جانور ایک مائی با پردہ چادر لئی ہوئی او گوشت کٹ کے نا مردار جانور دا پلے چ پا رہی ہے ربیع بن سلیمان کہندے نے میں تے پریشان ہی ہو گیا اس عورت دا مگرا ہی کیتا گوشت لے کے باہر نکل گئی کہ ویلی نظر آئی ادھر منہ کیتی جاندی ہے میں بھی نظراں بچا کے وہ منہ دھیان ٹری گئی میں بھی پیچھے پیچھے سائڈ دے اتے چلیا گیا اندر داخل ہوئی تو میں دوڑ لا دیتی جوں ہی دروازے دیاں درازاں چوں چانک کے ویکھیا تے عورت ہانڈی چولہے تے رکھی ہوئی ہے اے جڑا نا پلے دے وچ پا رہی ہے اپنا گوشت ہے نا جڑا یہ دھو کے تے ہانڈی دے وچ پاندی پئی ہے پلے چوں انج کر کے پہلے دھوتا دھو کے ہانڈی دے وچ پا رہی ہے تے کہندے نے میں دروازہ پنیا زور نال کھڑکایا بی بی دروازے تے آئی میں کہ بی بی یہ سارے دا سارا معاملہ سارا مسئلہ میں ویکھ لیا انج کیوں کرن لگے ہو کہندی ہے اسی چار عورتاں سید گھرانے دیاں ساڈے مرد اللہ دی راہ اندر جہاد کردے ہوئے شہید ہو چکے سانو زکات بھی نہیں لگ دی جدو بندہ مردہ ہوئے نا مرن واسطے مرن دے قریب ہوئے تے ہیں جی جناب مرنو تھا بڑی پئی ہوئے اس ویلے بندہ جان بچان واسطے دو لکمے تین لکمے ایک دو لکمے حرام بھی کھا سکتا ہے یہ مسئلہ ہے بس ایسے مسئلے تے عمل ہون لگیا سی حضرت ربیع بن سلیمان کہندے نے بی بی جتھے اتنا صبر کیتا ہے مہربانی فرماؤ تھوڑی دیر ہور صبر کرو میں ہنے آیا گیا شہروں جناب دالاں لیاں آٹا لیا اناج لیا کوئی روغن لیا تیل شیل آئل لون مرچا مسالہ جو چیزاں لیاں خچر تے لدیا سامان وہ نہ دے گھر سٹیا بی بی لو پکاؤ تے کھاؤ جڑے پیسے بچ گئے سارے دے سارے دے کہندے نے لو پھر بھی مینوں اللہ نے توفیق دتی تے میں تہاڈی خبر لواں گا خیال کراں گا کہندے نے اج تے نہ جا سکیا رستے اوتھے ہی کوفے دے بازاراں چ رہ گیا کام کریا کراں مزدوری کریا کراں اور جے ایک دن مزدوری مل جاندی دو چار دن کھا لیندا جے کٹھی مزدوری مل جاندی واپسی دا میں رستے دا سفر دا خرچہ جوڑدا رہیا چار مہینے لگ گئے جدو قافلہ واپس آیا کلا بندہ اس زمانے سفر کر نہیں سکدا سی چار مہینیاں بعد جدو قافلہ واپس اتھوں دی گزریا انہاں دے نال میں وی رل گیا ربی کہندا ہے گھر پہنچے جڑے لوگ کہندے نے مبارک ہوے آجی صاحب مبارک ہوے کہن لگے مینوں کوئی مجبوری بن گئی میں حج تے نہیں جا سکیا میں حج نہیں کیتا جڑے حاجی حج کر کے آئے نے انہاں نوں مبارک دیو ایک حاجی سندا سی کہندا واللہ اللہ دی قسم ہے ربی میں تینوں اپنے اگے اگے سات چکر کعبے دا طواف کر دیاں دوسرا بولیا صحابی کہندا ہے اللہ ہاں جی جی تابی بولیا دوسرا ساتھی حاجی بولیا دوسرا حاجی بولیا کہندا ہے
اللہ دی قسم ہے میں تینوں کتنی ویری زمزم دا پانی پیندیاں ویکھیا ہے، کتنی ویری میں تینوں حجرِ اسود دا بوسا لیندیاں ویکھیا ہے، تے میں تینوں آپ ویکھیا ہے مقام ابراہیم تے نفل ادا کر دیا۔ بڑا پریشان ایک حاجی بول پیا کہندا اللہ دی قسم ہے میں تینوں میدان عرفات اندر روندیاں ویکھیا ہے۔ بڑا پریشان حاجی قسمہ چکتے پے نے، کہتے ہیں اللہ حج میں کیتا نہیں، یہ حاجی جھوٹتے نہیں بول رہے، قسمہ چکتے پے نے، معاملہ کیے۔ بس انہاں سوچا جی سو گیا، اللہ نے خواب وچ ہی دسیا کہ میرے پیارے ربی او جڑا تیرا کوفے دے بازاراں والا عمل ہے میں ایڈا قبول کیتا ہے، ایڈا مینوں پسند آیا، میں تیری شکل دا ایک فرشتہ پیدا کیتا ہے، انہیں حج کیتا ہے، یہ حاجی جھوٹ نہیں بولتے، اور قیامت تک وہ فرشتہ ہر سال حج کرتا رہے گا، تیرے نامہ اعمال اندر ثواب لکھیا جاتا رہے گا۔ کدی یہ ہو جی حج کر لیا کریے سونے، ہر سال خاندانہ دے خاندان عمریاں تے جا رہے ہیں، ہر سال حجاں تے جا رہے ہیں، جانا چاہید ہے، لیکن انج دے بھی کدی حج کر سونے آ، اے ویکھو کتنی تنگ جگہ ہے، کتنی تھوڑی جگہ ہے۔ قاری محمد اشرف قمر صاحب اور نے اتنے بوٹا لایا سونے، جڑا اللہ دی راہ اندر خرچ کردا، اللہ ایک بندہ نہیں، تسی ایک بندہ اسلامی تاریخ اندر ایک بندہ نہیں وکھا سکتے جڑا خرچ کردا ہوئے، کدی بھکھا مریا ہوئے یا او دا کدی مال کٹیا ہوئے، جڑا سنبھالنے والا جوڑنے والا، قرآن بھی کہندا ہے، حدیثاں وچ بھی بار بار واقعات بھی، ہزاراں بندے میں یہو جے وکھا سکنا جڑے بڑے سیانے بنے، بڑیاں جوڑا جوڑتے رہے لیکن بھکھے مردے ویکھے، ہاں جی بالکل کنگال ہوندے ویکھے۔ اے بلال دا تسی واقعہ سنیا، اللہ دے نبی نے فرمایا سی انفق یا بلال، اے بلال خرچ کر، فلا تخشا من ذل عرش قلالا، عرش والے دی طرفو کنگال ہون دا ڈر نہ کر، عرش والا تینوں کنگال کر دے گا جے دے کہن تے تو خرچ کرے گا، یہ ہو نہیں سکدا۔ جی جی۔